اس بندے تے سایہ کرتے ہیں۔ حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ عنہ اس روایت دے راوی عرض کی سونے کملی والے آلج پالا کندے تے کیڑے بندے تے 70,000 فرشتے سایہ کرتے ہیں؟ وہ کون خوش وقت ہے جس کے سر تے 70,000 فرشتے اے رحمت بن کے سایہ کرتے ہیں؟ میرے روح کائنات جانب عالم شفیع معظم صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا صحابہ جیڑا بندہ کسے مریض دی عیادت واسطے کسے مسلمان بھائی دی حاجت واسطے نکلتا ہے کہ میرا مسلمان بھائی پریشان ہے میں اس دے کام آ سکا، اس دی حاجت روائی واسطے، اس دی مدد واسطے، کسی یتیم دے سر تے ہاتھ رکھن واسطے، کسی غریب دے نال تعاون کرن واسطے، کسی بے لباس نو لباس پہنان واسطے، کسی بھوکے نو کھانا کھلاؤن واسطے جدو نکلدا ہے 70,000 75,000 ملائکہ اس دے سر تے سایہ کر لیندے نے۔ اے سونے سایہ کر کے سانو کی ملے گا؟ تو میرے روح کائنات نے ارشاد فرمایا اے صحابہ اے اللہ دی تسبیح نہیں کرتے، اے تمہید و تحلیل نہیں کرتے، اے سبحان اللہ دا ورد نہیں کرتے، الحمد دا ورد نہیں کرتے، اے سونے پھر ہور کردے کی نے؟ اے سایہ کرن دے نال نال اے بندہ مومن دے حق وچ دعاواں کردے نے کہ یا اللہ اے تیرے بندے واسطے نکلیا ہے، اسی دعاواں کرنے ہیں، ساڈیاں دعاواں نو قبول فرما لا۔ سونے اور بھی کچھ ملے گا، بندہ مومن دی عیادت واسطے جانا ہے، بندہ مومن دے نال محبت واسطے جانا ہے، عقیدت واسطے جانا ہے، سونے اور بھی کچھ ملے گا۔ میرے روح کائنات جانب عالم شفیع معظم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا کہ اے فرشتے اس تے سایہ رحمت بڑھ کے ایک تے سفارشاں کر رہے نے، ایک اس دے حق وچ دعاواں کر رہے نے، ایک اے بندہ جدو چل کے جا رہے رب دی رحمت دے اندر غوطے لگاندا جا رہے، ٹوبیاں مارتا جا رہے، غوطے لگا کے جا رہے۔ میرے روح کائنات جانب عالم شفیع معظم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا صحابہ بندہ مومن دے نال محبت دا اظہار کرنا مینوں میرے نال بیٹھ کے 1 مہینہ میری مسجد دے اندر اعتکاف کرن نالوں زیادہ پسند ہے۔ میرے نال بیٹھ کے آقا دو جہاں روح کائنات جانے دو عالم شفیع معظم دی نگاہ رسالت نگاہ نبوت ویکھدی پئی آئی کہ میرے غلاماں نو میرے نال بیٹھ کے اعتکاف دا ثواب چاہیدا ہوے گا۔ میرے آقا نے فرمایا بندہ مومن دی تیمارداری کر لیا جے، کسے بیمار نو پوچھ لیا جے، کسے حاجت مند دی حاجت روائی کر لیا جے، اس دے کام آ جایا جے، میرے نال 1 مہینہ بیٹھ کے اعتکاف کرن دا رب تانوں ثواب عطا فرمائے گا۔ سونیا اور بھی کچھ ملے گا، ہاں جیسے بندہ مومن دے قریب جاؤ گے اندے کول بیٹھو گے، اس 75,000 فرشتے دعاواں کر رہے ہیں، جدو واپس ہٹے گا نا میرے روح کائنات نے بڑے خوبصورت الفاظ نال نوازیا، بڑے انعام و اکرام نال رب العالمین نے نوازیا، فرمایا جدو اندے کول اٹھ کے واپس لوٹے گا نا رب العالمین تینوں مقبول حج دا ثواب عطا فرمائے گا۔ سونیا اگر رستے دے اندر موت واقع ہو جاوے جاندیاں یا ہوگیاں تے ہور کی ملے گا؟ میرے روح کائنات دا اے فرمان اے گل ذہن وچ بٹھا لے، اگر رستے چ موت واقع ہو جاوے گی، رستے چ موت واقع ہو جاوے گی تے شہیداں نال اٹھایا جائے گا، شہیداں دے وچ اٹھایا جائے گا۔ کل قیامت والے دن جڑا مقام شہیداں دا ہوے گا او رب تینوں عطا فرماوے گا۔ جدوں گھر واڑ آوے گا، گھر لوٹ آوے گا، رب العالمین دے پیارے حبیب نے جملہ ارشاد فرمایا کولو اٹھ کے واپس چلے آئیں، حج دا ثواب ایک گھر پہنچے تو رب عمرے دا ثواب عطا فرمائے گا۔ ہن ذرا غور کر بندہ مومن، ساڈے کول کتنا ایک ٹائم ہے، اسی سکا بھائی بیمار ہو جاوے انہوں ٹائم دے کے راضی نہیں، رشتہ دار بیمار ہو گیا ٹائم ہی نہیں، بس میرا کام میرا کام میرا کام، ہائے میرا کم ہے میرا کم، والد بیمار ہو گئے، والدہ بیمار ہوگی، سکی بہن بیمار ہوگی، پوچھن دا وقت ہی نہیں۔ تے رب نے تے ثواباں دے ڈھیر رکھے ہوئے نے، بندے دا اور ہونا چاہیے۔ بندہ اگر ثواب دی نیت کر کے چلے گا تے 75,000 ملائکہ دعاواں بھی کرتے پے نے، اے سایہ رحمت بھی کرتے پے نے۔ اے کیوں؟ بقول شخص سے جواب ملیا کرو مہربانی تم اہل زمین پر، خدا مہربان ہو گیا عرش بری پر۔ تو کوشش کرو اپنے ارد گرد
جتنے بھی دوست احباب نے، رشتہ دار نے، پڑوسی نے بیمار پرسی کیتا کرو، انہاں دی حاجت روائی کیتا کرو، ضرورتاں نو پورا کرنے دی کوشش کیتا کرو۔ یہ 75,000 ملائکہ یہ نیکیاں صبح تو لے کے شام تک لکھتے رہندے نے۔ دعا ہے رب العالمین سانو عمل دی توفیق